جنہیں بھی ماتمی نے سارے کیا آجو جی حسین یا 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 حسین کچھ حال سنا بدی میری بہن سکینہ دا کیوں بھول گئی زندہ وچ وطن مدینے دا اونوں زندہ وچ بھول گئی اونوں زندہ وچ بھول گئی بیمار بہے سغرا پہچان ذرا سغرا لو آنکھیں گلے لاگے پہچان ذرا سغرا لٹی کر بربادی میں پہچان ذرا سغرا لو آنکھیں گلے لاگے پہچان ذرا سغرا کچھ حال سنایا بدی میری بہن سکینہ دا کیوں بھول گئی زندہ وچ وطن مدینے دا اونوں زندہ وچ بھول گئی بھول گئی بیمار بہے سغرا لو آنکھیں گلے لاگے پہچان ذرا سغرا عظمت زہرا پہ بلند تر رو رو کے آنکھیں زہرا میرا جگت جینے لگے دا ان کول بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا
نہیں اعتبار جگدا ہن کال بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا تیرے بعد چند لوکاں یک طرفہ جنگ چھڑی کیتی نہ قدر میری تیرے بعد چند لوکاں یک طرفہ جنگ چھڑی کیتی نہ قدر میری تیرے بعد جنگ نکلنی تیرے حکم دی پابند سی اس شیر دی دلیری گل پارسن پھرایا ہے گل پارسن پھرایا وارث جو تیری پاکیزہ ہن کون بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا ہے دروازے ہیٹھ آکے میرا پہلو زخمی ہوا میں کھاندے وچ پرویا کتوں لوگ گزرے سارے محسن شہید ہویا خیبر شکن بھی رویا پاسے دا زخم میرا ہے پاسے دا زخم میرا دن رات ریس لگدا ہن کال بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا امت نے دل دکھایا ہے امت نے دل دکھایا نہیں اعتبار جگدا ہن کون بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا جیڑے حسبنا دے کاری شاکی تیرے مرتے تیرے جان دی خبر تے مٹی دی بھک نہ پائی جنہ تیری قبر تے اوہ لوگ میرے در تے جنت دے وارثاں لئی ہے جنت دے وارثاں لئی لے تحفہ آئے عقیدہ ہن کون بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا میرا جگ تے جینے لگدا ہن کول بلا لے بابا ہے رو رو کے آنکھیں زہرا مینوں قبر وچ نہیں بھولنی امت دی بے وفائی
मैनू कब्र विच नहीं भूलनी उम्मत दी बेवफाई गासब दी बेहयाई मिंबर तो लैके घर तक मैं उठती बांध मैनू कब्र विच नहीं भूलनी उम्मत दी बेवफाई गासब दी बेहयाई मिंबर तो लैके घर तक मैं उठती भाग आई बन गई ज़ईफ़ माई मैनू कब्र विच नहीं भूलनी उम्मत दी बेवफाई गासब दी बेहयाई मिंबर तो लैके घर तक मैं उठती बांध आई बन गई ज़ईफ़ माई हर वाली मेरे सारिदा है हर वाली मेरे सारिदा होया सफेद रंगीदा हुन कौन बुला ले बाबा है रो रो के आंखें ज़हरा मेरा जगते जीने लगदा हुन कौन बुला ले या हुसैन या हुसैन या हुसैन या मैनू कब्र विच नहीं भूलनी उम्मत दी बेवफाई गासब दी बेहयाई मिंबर तो लैके घर तक मैं उठती बांध आई बन गई ज़ईफ़ माई हर वाली मेरे सारिदा है हर वाली मेरे सारिदा होया सफेद रंगीदा हुन कौन बुला ले बाबा रो रो के आंखें ज़हरा मेरा जगते जीने लगे कौन बुला ले बाबा रो रो के आंखें ज़हरा मेरा जगते जीने लगदा कौन बुला ले बाबा दरवाजे हेठ आके मेरा पहलू ज़ख्मी होया मैं खाद विच भरोया दरवाजे हेठ आके मेरा पहलू ज़ख्मी होया मैं खाद विच भरोया तो लोग गुजरे सारे मौसम शहीद हुआ खैर शिकन रोया
किते जी नहीं लगदा हुण कोल बुला ले बाबा जेड़े हसबना दे कारी शाकी तेरे अमर ते तेरी जान दी खबर ते जेड़े हसबना दे कारी शाकी तेरे अमर ते तेरे जान दी खबर ते मिट्टी दी बुक ना पाई जिन्ना तेरी खबर ते और लोग मेरे दर ते जन्नत दे वारिसां लई हाय जन्नत दे वारिसां लई ले तोहफा आए अकदा हुण कोल बुला ले बाबा रो रो के आखे ज़हरा मेरा जग ते जी नहीं लगदा कोल बुला ले बाबा रो रो के आखे ज़हरा ते वतन दे विच दरबार दिठा मैं शाम दे विच दरबार दिठा दरबार नहा कोई मक्के तलहा तै वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा तै वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा तै वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा ते बसीरा दा करार दिठा ते बसीरा दा करार दिठा बीमार दिखा दरबार नहा कोई मबी तनहा हाय बीबी हर मार ते पड़दी जाती है नाद अली औखियां रावां ते टुर पई रोंदियां फिरदे अली होए औखियां रावां ते टुर पई रोंदियां फिरदे अली तै वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा तै वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा हवे सतर कदर ते वीर कतर कोई बहन गवारा नहीं करदी हवे सतर कदर ते वीर कतर कोई बहन गवारा नहीं करदी हवे सतर कदर ते वीर कतर कोई बहन गवारा नहीं करदी मेरा हौसला देखता सी अम्मा मेरा हौसला देखता सी अम्मा मैं चलदा हंजर दरबार दिखा दरबार नहा कोई मक्के तलहा हाय बीबी हर मार ते पड़दी जांदी है नाद अली औखियां रावां ते टुर पई रोंदियां फिरदे अली औखियां रावां ते टुर पई रोंदियां फिरदे अली हाय तै वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा मैं वतन दे विच दरबार डिठा मैं शाम दे विच दरबार डिठा दरबार नहा कोई मक्के तलहा तै चांदी दरबारियां विच
نولک وچ خطبہ پڑھیا تے چاندی درباریاں وچ علی وے نولک وچ خطبہ پڑھیا او بھیڑ دا کیا ماحول دسا او بھیڑ دا کیا ماحول دسا میں غریباں وچ انکار دکھا دربار نہ کوئی مقتل تے وطن دے وچ دربار ڈٹھا میں شام دے وچ دربار ڈٹھا دربار نہ کوئی مقتل تے وطن دے وچ دربار ڈٹھا میں شام دے وچ دربار ڈٹھا دربار نہ کوئی مقتل تیری عظمت مر گئے نصرانی تیرے نال مبالغہ نہیں کیتا تیری عظمت مر گئے نصرانی تیرے نال مبالغہ نہیں کیتا تیری عظمت مر گئے نصرانی تیرے نال مبالغہ نہیں کیتا او شامی والے دربار دے وچ آ شامی والے دربار دے وچ میں حق منگدا حقدار دکھا دربار نہ کوئی مقتل تے وطن دے وچ دربار دکھا میں شام دے وچ دربار دکھا دربار نہ کوئی مقتل تے وطن دے وچ دربار دکھا میں شام دے وچ دربار دکھا دربار نہ کوئی مقتل تے وطن دے وچ دربار دکھا میں شام دے وچ دربار دکھا دربار نہ کوئی مقتل تے وطن دے وچ دربار دکھا میں شام دے دربار دکھا دربار نہ کوئی مقتل ہم ستر قدم تے ویر قطر کوئی بہن گوارا نہیں کردی ہم ستر قدم تے ویر قطر کوئی بہن گوارا نہیں کردی ہم ستر قدم تے ویر قطر کوئی بہن گوارا نہیں کردی میرا حوصلہ ویکھتا سی اماں میرا حوصلہ ویکھتا سی اماں میں چلدا خنجر دا وار دتا دربار نہ کوئی مقتل او دربار شرابی دا کھڑی زینب بے پردہ او دربار شرابی دا کھڑی زینب بے پردہ تے وطن دے وچ دربار ڈٹھا میں شام آیا ہے میرے نال تیرا پر جایا ہے او میں تخت تے بڑھ کردار ڈٹھا دربار کوئی مقتل ہائے بی بی ہر مار تے پردی جاندی ہے نال علی او کیاں رات ٹر پئی روندیاں بنت علی او کیاں رات ٹر پئی روندیاں اللہم صلی علی محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد انما یرید اللہ لیذہب عنکم الرجس آل البیت ویطہرکم تطہیرا درود بر محمد وآل محمد صلی اللہ کا مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ کا مولا جناب علی مرتضی صلی اللہ بی بی پاک جناب فاطمہ الزہرا سیدہ طاہرہ معصومہ معرومہ صلی اللہ کا مولا امام حسن المجتبی امام مسموم صلی اللہ کا مولا امام حسین الشہید بے دشت کربلا دکھیاں تے لٹیاں ہویاں بہنی دا برا یا مولا یا غازی عباس یا باب الحوائج یا سکائے سکینہ
یا حجاب زینب یا ابو الفضل العباس ادرکنی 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 یا شہزادہ علی اکبر یا شہزادہ قاسم یا جناب اون محمد یا جناب محمد ابراہیم یا جناب مسلم بن نقیل شہید راہ کوفہ یا شہزادہ علی اصغر شہید کربلا جمیع شہیدان کربلا اسیران کوفہ و الشام یا بی بی عالیہ مخدومہ مظلومہ طیبہ طاہرہ مطہرہ صدیقہ راضیہ والمرضیہ ام المذاہب ثانی زہرا شریکۃ الحسین مسافرہ شام محافظہ نسل حسین بادشاہ محافظہ دین اسلام نواسی رسول دختر علی و بطول یا حبیبی پاک جناب زینب عالیہ اسیرہ شام یا جناب ام کلثوم اسیرہ شام یا جناب رقیہ بنت علی اسیرہ شام یا جناب ام رباب اسیرہ شام یا جناب ام لیلہ اسیرہ شام یا جناب ام فروہ اسیرہ شام یا جناب کبریٰ اسیرہ شام یا جناب صغریٰ بیمار مدینہ یا جناب سکینہ بنت الحسین اسیرہ شام یا جناب فضہ پاک اسیرہ شام یا پاک بی بی جناب شیربانو علیہ السلام جمیع شہیدان کربلا اسیران کوفہ و الشام صلی اللہ کا مولا امام علی زین العابدین بیمار کربلا سید الساجدین اسیر شام صلی اللہ کا مولا امام محمد باقر اسیر شام صلی اللہ کا مولا امام جعفر صادق علیہ السلام صلی اللہ کا مولا امام موسیٰ کاظم باب الحوائج اسیر بغداد صلی اللہ کا مولا امام علی موسیٰ رضا غریب توس یا بی بی علیہ جناب معصومہ کم علیہ السلام صلی اللہ کا مولا امام محمد تقی علیہ السلام صلی اللہ کا مولا امام علی نقی علیہ السلام صلی اللہ کا مولا امام حسن اصغری علیہ السلام صلی اللہ کا مولا امام محمد مہدی ہادی آخر الزمان صلوات اللہ علیہ وسلم اللہم صلی اللہ محمد وآل محمد یا اللہ یا رحمان یا رحیم یا کریم اللہ اے ساڑھی کلیل جی عبادت اے نوے خانی اے چاند آسو اے ماتمداری اے جتنا کلام پاک جتنا ذکر اس دا ثواب ہدیہ تن پیش کرنے ہیں پانچ تن پاک 12 امام 4 معصومین 72 تن شہیدان کربلا اسیران کوفہ و شام جنت البقیہ دے شہداء دے حضور منظور تے قبول فرما یا مولا تمام عبادت عزاداری ماتمداری نوخانی تمام خارج خراجات جتنا بھی ہیں اس دا ثواب ہدیتاً پیش کرنے ہیں تمام ولی اولیاء فقراء عظام جنہاں نے ہائے حسین دی شمع برے صغیر پاک و ہند وچ روشن کیتی ہے خصوصاً سخی شاہ نظر دیوان جاگ دے جوان پاک مشاہدی بادشاہ جد اولیاء انہاں دی تمام جد تمام اولاد سید اسم علی شاہ سید حسن علی شاہ سید محمد شاہ بادشاہ سید شاہ زین العابدین سید نصیر الدین سید علی شیر سید عبدالکریم سید وجی الدین سید محمد ولی بادشاہ سید محمد ثانی الغازی سید رضا الدین سخی سید سلطان صدر الدین مشاہدی بادشاہ وال سید محمد احمد سابق وال سید سلطان ابو القاسم حسینی المشہدی وال سید علی امیر بربر کے پیر وال سید عبد الرحمن رئیس الزمان وال سید اسحاق ثانی وال سید موسیٰ ابو الحسن زاہد وال سید محمد عالم بادشاہ وال سید قاسم عبداللہ وال سید محمد اول بادشاہ وال سید جناب اسحاق موافق بن امام موسیٰ کاظم علیہ السلام سخی شام زمل بادشاہ جنہاں دی یہ بیٹھک ہے جڑے شاہ نظر دیوان بادشاہ دے لائق بتیجے سخی بری امام سرکار انہاں دی
جد چاننا والی بادشاہ انہاں دی جد سخی موزم کلندر بادشاہ بابا جی شاہ شرف بادشاہ سخی دیدارن جگ تارن سخی شاہ زمان موتیاں علی سرکار لال شاہ بادشاہ مری لال بادشاہ ملتان لال شاہ بادشاہ انڈیا ریاست گوالیار لال شاہ بادشاہ سیتارام پہاڑی میرا شاہ بادشاہ لکھنؤ سخی متاب شاہ بادشاہ کراچی سخی اجاز شاہ بادشاہ سخی شاہ عبد الخیر بادشاہ سخی رحمت اللہ شاہ بادشاہ سخی معصوم شاہ بادشاہ فل شاہ بادشاہ شیر شاہ بادشاہ یوسف شاہ بادشاہ یاد شاہ بادشاہ سخی پیر کالے شاہ بادشاہ مشاہدی سخی سید شبیر شاہ بادشاہ پیر درکی شاہ بادشاہ سخی مستو شاہ بادشاہ سخی مستان شاہ بادشاہ سخی عبد الکریم لال بادشاہ زندہ پیر حیات المیر بادشاہ بے وطن بادشاہ سخی بودلہ سکندر بادشاہ سخی حیدر بہادر سخی بودلے سرکار سخی شاہ جہان بادشاہ سخی شاہ پیارا بادشاہ سخی غازی امام لونا لے اس تو علاوہ جتنے اولیاء اللہ خصوصاً سخی شعباد کلندر بادشاہ سخی حسین ابراہیم کبیر جوابی سید الجواب سید بو علی کلندر بادشاہ خواجہ محی الدین چشتی اجمیری انہوں دے ابا و اجداد بو علی کلندر بادشاہ انہوں دے ابا و اجداد شاہ شمس تبریز بادشاہ انہوں دے ابا و اجداد سخی سرور لالا سرکار عبداللہ شاہ غازی شاہ عبد اللطیف بٹائی بادشاہ اس تو علاوہ اور جتنے فقراء ایو ولی کہ جنہاں نے برے صغیر پاک و ہند وچ ہائے حسین یا حسین با حسین کرائیے سید کسراں دے وچ دور نایاب ولی برے صغیر پاک و ہند وچ جا کے جنہاں نے ہندوانو سکھانو کلمہ پڑھائے اور علی ولی اللہ ہائے حسین لوگا کر کرائے اور اپنی زندگیاں وقف کیتیاں اور انہوں تمام عزاداری دا عدیہ کرنا بہت بڑا اجر عظیم ہے تمام عبادت جتھے جتھے ہو رہی ہے آج دی عبادت دا ثواب تمام ولی اولیاء فقراء عظام جنہ دے نام نہ لے سکتے انہاں دے بھی حضور پیش کرنے منظور تے قبول فرما جتنے مومنین و مومنات اس دنیا تو ٹر گئے خصوصاً اس بستی دے جتنے سید زادیاں جتنے مومنین و مومنات خصوصاً ملک برادران اور جتنے بھی ماتمی عزادار انہاں دے لوائقین عزیز و اقارب جڑے دنیا تو ٹر گئے مولا انہاں نو جنت الفردوس دے وچ مولا حسین بادشاہ دے قدماں دے وچ جگہ عطا فرمائے اے جتنے بچے ڈیوٹی دین آئے اتنے دور لاہور تو قلعہ دیدار سنگھ تو شیخو پورا تو چل گئے انہاں دی مولا حاضری اس پاک دربار وچ سخی شاہ مزمل بادشاہ دی بیٹھک سخی موزم کلندر بادشاہ دے دربار وچ انہاں دی حاضری منظور تے قبول فرما اور کالے خان نو مولا صحت زندگی عطا فرما اور اس دی آواز جس دے اے آواز جڑی ہے اس دے تملا یا مولا اس نو صحت عطا فرما اور پاکان دی عزاداری نوے خانی اس دی نسل دے وچ بھی قائم اور دائم رکھ اور اس نو اس تو ود کے دن دگنی رات چگنی ترقی عطا فرما تمام ماتمی عزاداراں نو مولا اس طرح عزاداری کرن دی توفیق عطا فرما جس طرح بی بی زینب عالیہ راضی ہون اس طرح عزاداری کرن دی توفیق عطا فرما جس طرح امام زمانہ سرکار چاہتے ہون یا مولا تمام ملک برادران جنہیں صف بچھا رہے ہیں جڑے انہاں تعاون کر رہے ہیں اس بستی دے لوگ مولا انہاں دی توفیقات وچ برکت عطا فرما انہاں دے رزق عزت وچ اضافہ فرما انہاں دے بیماراں نوں شفا کاملہ عطا فرما اے پاک دربار وسدے رون شاہ مزمل بادشاہ دی اے بیٹھک اے جگہ اچھے طریقے نال اس تو ود کے اچھے طریقے نال مولا دی ڈیوٹی اس تو ود کا ہوئے اور ہر سال ہوئے اور تا زندگی ہوئے اور ساڈی بھی زندگی کے اسی ڈیوٹی دیندے رہیے جتھے بھی ہوئے یا مولا دعا منگنے آ کہ جڑے مومنین و مومنات بیمار واسطے ہی بیمار کربلا سید الساجدین دی بیماری دا واسطے ہی جناب حسین سغرا دی بیماری تے وچھوڑے دا مولا تمام بیماراں تمام سید زادیاں جڑیاں بیمارن تمام مومنین و مومنات جڑے بیمارن مولا شفا کاملہ عطا فرما جنہ لوگاں دعائیں ذمہ لائیاں مولا تمام بیمارن نو شفا کلی عطا فرما یا مولا علی رضا نو کالے خان نو ساڈی مائی پاک نو ملک صاحب نو اور بھی جڑے بیمارن جڑے تھے حاضرین انہاں جو کوئی بیمار ہے یا انہاں دے لوائقین جڑے بیمارن مولا سجاد بادشاہ دیاں بیماریاں قیدہ دا واسطے ہی مولا شفا کاملہ عطا فرما یا مولا جڑے مومنین و مومنات بے اولاد واسطے ہی جناب حسین رباب دی لٹی تے اجڑی ہوئی گودا اس بی بی دا واسطے ہی جڑی ساری زندگی نہ چھاتے بیٹھی ہے نہ ٹھنڈا پانی پیتا ہے اس پاک حسین دی لٹی تے اجڑی ہوئی گود دا واسطے ہی مولا تمام بے اولاد ماما دیاں جولیاں اولاد نرینہ نال پر فرما حسینی ماتمی عزادار بچڑے عطا فرما
جنہ لوگاں بے اولاداں نے ساڈے ذمہ دعائیں لائیاں خصوصاً افتخار حسین پٹی اور بھی جڑے بے اولاد ہیں مولا انہاں نوں اولاد نرینہ عطا فرما عزادار بچڑے عطا فرما یا مولا جڑے مومنین و مومنات بے گناہ قیدن واسطے ہی آقا مولا سید الساجدین دیا بے گناہ قیدن دا واسطے ہی آقا مولا امام موسیٰ کاظم باب العوائد دی 14 سال کہ ساری زندگی تنگ زندان دا مولا سیکھا سلاکہ علی قید دا مولا اس امام دا واسطے ہی جس ساری زندگی رکوع دے وچ کر چڑیے اس امام دیا قیداں دا واسطے ہی مولا تمام بے گناہ قیدیاں نوں جلد رہائی عطا فرما یا مولا جڑے مومنین و مومنات بے روزگارن پاکاں دا واسطے ہی اعلیٰ روزگار عطا فرما جڑے مقروضن پاکاں دا واسطے ہی محمد و آل محمد دی عظمت دا واسطے ہی انہاں دے کر تو نجات فرما جڑے بے گھرن مولا حسین بادشاہ دے لٹے دے اجڑے ہوئے گھراں دا واسطے ہی جڑے ول نہیں وسے مولا دے اجڑے ہوئے لٹے ہوئے گھراں دا واسطے ہی جڑے بے گھر مومنین و مومنات سید جنہاں نے خصوصاً دعائیں ذمہ لائیاں انہاں نوں اپنے گھر نصیب فرما یا مولا جڑے مومنین و مومنات اتھے موجود ہیں انہاں دے دل دے وچ جتنیاں حاجات ہیں شریعت دے مطابق پوریاں فرما انہاں دے آرزوئاں پوریاں فرما انہاں دی حاجتاں پوریاں فرما انہاں دے رزق عزت وچ اضافہ فرما یا مولا اساں صحیح میں نے سید بنن دی توفیق عطا فرما یا مولا تمام سادات نو سادات والے کام کرن دی توفیق عطا فرما تمام امتیاں نو سید فقیر دا احترام نصیب فرما اساں ساریاں نو معرفت محمد و آل محمد نصیب فرما معرفت امام زمانہ نصیب فرما اسا ساریاں نوں مولا علی بادشاہ دی ولایت تے ثابت قدم رہن دی توفیق عطا فرما یا مولا پھر دعا منگنے ہاں اے تمام خارج اخراجات جتنا ملک برادران دا اور اساں دا ٹر آیا اپنی بارگاہ دے وچ منظور تے قبول فرما یا مولا دنیا تو جاوی گئے حسین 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 کر دے قبر وچ اٹھی گئے علی علی کر دے اٹھی گئے قبر دے وچ مولا علی بادشاہ دی زیارت نصیب فرما نزا دے وقت موت دے وقت مولا علی بادشاہ دی آمد نصیب فرما پل صراط دے تے مولا علی بادشاہ دے حق دا لکھیا ہوا ٹکٹ نصیب فرما باروز معاشر عشر علی دن پرچم عباس لوائے حمد سایہ نصیب فرما باروز معاشر ساقی کوثر مولا علی بادشاہ دے ہتھوں جام کوثر پین دی توفیق عطا فرما جنت دے وچ مولا حسین بادشاہ دے سونے بچڑے شہزادہ علی اکبر سرکار دے قدماں دے وچ جگہ عطا فرما یا مولا اسا اس طرح عزاداری کرن دی توفیق عطا فرما جس طرح پاک سین راضی ہون یا مولا کل دا بلا کل دی خیر کل دا بلا کل دی خیر کل دا بلا کل دی کل ماتمیاں دی خیر عزاداراں دی خیر جڑے مومنین و مومنات خصوصاً جڑے پاکاں دے عزادار خصوصاً علامہ ناصر صاحب اور بھی جڑے مومنین و مومنات عزادار جڑے ایران تو واپس آندے شہید ہو گئے تمام مولا جنت دے وچ مالکاں دے قدماں دے وچ جگہ عطا فرما صغیرہ و کبیرہ و گناہ و خطائیں معاف فرما یا مولا امام زمانہ حجت خدا دا ظہور جلد فرما مقدس قدم چمڑ دے قابل بڑا اس قابل بڑا کہ امام زمانہ سرکار دے حضور پیش ہو کے بی بی زینب عالیہ دی لٹی ہوئی چادر دا پرسہ پیش کر سکیے اس قابل بڑا کہ امام زمانہ سرکار دے حضور پیش ہو کے پاک سین جناب سکینہ دے چھنے حضورہ دا پرسہ پیش کر سکیے اس قابل بڑا کہ امام زمانہ سرکار دی قدم بوسی کر سکیے اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیاں وحافظاں وقائداں وناصراں ودلیلاں وعینا حتی تسکنہ ورزقا طوعا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد تمام ماتمی حضرات اگر اپیل ہے کہ ماتمی سنگت بہت ہی عظیم ماتمی سنگت منظوری علی ماتمی سنگت موجیاں والے تو تقریباً پہنچ چکی ہے ڈیوٹی دے سارے ماتمی شامل ہو اور پاک بی بی نو انہاں دے ویراں دا پرسہ پیش کرو تمام ماتمی حضرات کے گزارش ہے کہ انشاءاللہ پہنچ چکی ہے ماتمی سنگت تمام ماتمی حضرات شامل ہو کے عزاداری دے شامل ہو ماتمداری دے شامل ہو اور احسن طریقے دے شامل ہو